أن ما في الأرض من شجرة أقلام والبحر يمده من بعده سبعة أبحر ما نفدت كلمات الله إن الله عزيز حكيم. قوله تعالى هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم. قوله تعالى لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا. قوله تعالى ورفعنا لك ذكرك. صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم. قال النبی صلی اللہ علیہ وسلم من اتانی فقد اتا اللہ من احبنی فقد احب اللہ. قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین. قال ابو بکر الصدیق من انفق درہما علی قرات مولد النبی صلی اللہ علیہ وسلم کان رفیقی فی الجنہ. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. سب میرے بھائی درود و سلام پڑھو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین. علماء کرام قرہ حضرات حضور دے ثنا خان احباب اہل سنت تمام میرے اسلامی بھائی السلام علیکم. تارے سامنے اللہ رب العزت دی پاک کلام قرآن مجید فرقان حمید دا کچھ حصہ تلاوت کی تھے. اللہ کریم حق سچ علامت دی توفیق دا. میری دعا ہے اللہ کریم اپنا سارے کو عمل دی توفیق دا. الحمدللہ یہ حضور دا میلاد ہے, حضور دا ذکر ہے, حضور دی ولادت ہے, حضور دے جمنے دی آمد دی خوشی دے ذکر دی محفل ہے. میرا رب قبول ذکر تھی گے تھی نہ راسی قیامت تک تھی درا. اے او ذکر رب دا ذکر ختم تھی ویسی نبی دا ذکر راسی. یہ توجہ کرے سو. اللہ پاک آکھے نا کل من علیہا فان ہر شے مکویسی ویبقا وجہ ربک ذل جلال والاکرام. اللہ دی ذات باقی راسی. اللہ دی ذات جب باقی راسی تو اللہ نبی دا ذکر دا کرے سی. میں جو گال کرے ساں قرآن جو کرے ساں. سبحان اللہ. اللہ دی ذات نبی دا ذکر کرے سی. نبی دا نام کن سی پڑھا قرآن. سبحان اللہ. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی. بے شک رب ان دے فرشتے نبی دا ذکر کریں, نبی دا درود پڑھ دیں, نبی دے سلام پڑھ دیں, نبی دا نام گن دیں. سبحان اللہ سبحان اللہ. گال مک گئی ذکر تھی میرا سی. ہون میری گال بھئی ہے قرآن دے آیاتاں پڑھیں علماء کو تو پتہ لگ گئے. گال ایک ہے جو نماز اثر دا گئے تھے. اثر پڑھ سو تو میں بیان کرے نا نہ تم بیان تھی گئے. کل ایک محفل آئی یہ گال توجہ کھیت سے سہالی گئے ایمیں بس جلدی میں مکینا میرے رب قبول چکا میں تھوڑی کو قبول چکا. وہ بی آئی نا یوسف علیہ السلام دا گولی لگی پی آئی تو چھلی جاتی کھڑی آئی.
بزرگاں کو سنے ہو سو جو خریدن میں دے پہ وہاں کے گالی یوسف علیہ السلام دا حسن ہے بیبیاں تے ہاتھ کٹیج گئے ملکہ بادشاہ وک گئی تو گالی تھی گئی وہاں کے قیامت والے دی میں نبی دی خریدار دبان ویسے سبحان اللہ نا تک نہیں ملی میں کہ مثال ہو سی تفسیر روح البیان جو لکھے نے میرے عزیز دوستو اللہ کریم اپنی محبوب دے نا گھنن والا بنا دے جو محبوب دا نا خود خدا گھنن سبحان اللہ محبوب دا ذکر کرنے والا بنا دے محبوب دا ذکر خود خدا کرے ان دے فرشتے کریں دے وال اللہ ایمان والے کو آتی جنہاں کلمہ ضرور دا پڑھے اللہ کریم ہونا کو اے حکم دیتے یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلم تسلیما بھیجو اور درود اتے نبی تے سلمو بار بار تسلیمات زیادہ بار نبی دا درود و سلام باقی راسی جو رب دی ذات باقی راسی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافہ علماء اہل سنت میرے عزیز دوستو ایک خوش بخت انسان ہے ایک محبوب دا غلام ہے جیدہ نا اللہ دیتا ہے اچھا یہ کو اللہ دیتے تھے آپ ہوں کہیں دیتے اللہ دیتے نا ایک خوش بخت ہے اللہ دے نان آل پکارے ہوئے تے سونے نبی فرمائے اولاد اللہ دے وے حضور دے نان آل یا قریب نان دے رب دے نان آل یا غلام رسول بخش محمد بخش احمد بخش پہلے نہ اپنے بزرگ کی رکھ ان تنا کچھ بے آگن وہ فلانے بادشاہ دا نہ دے فلانا بادشاہ فلانا دولت نہ وڈی دولت نبی دی ذات ہے اللہ اور اللہ دے محبوب دے نانا جیرہ نام مل سی تو کرم ہی کرم بلکہ رسول کریم دے نال نہ رکھو تا میرا رب کرم کرے سی اللہ بلا حساب بخشے سی جنہ نا احمد تے محمد ہے وہ نصیبہ والا ہے اے احمد تے محمد دا ذکر خود خدا کرے جرے نا دا ذکر خود خدا کرن دے اور نا کیڑا نصیب والا ہے تو اے بھائی اللہ دی تہی نصیب والا ہے جو ایکو اللہ پاک نے اندے دل رسول کریم دی محبت عطا کی تھی جو اے علماء کو حضور دے ثنا خانہ کو سجدے نبی دا ذکر کراتے درود و سلام پڑھاتے والخیرات یہ رزق کون دے دے اللہ نے دینا اللہ اعلان کی تے وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها ہر چلنے شے کو رزق کون دے ایک انسان تے کو یقین کرنی چوری نہ ڈکیتی نہ کٹھی کاروائیاں راسی تھائیں فکر نہ کر رزق دا فکر نہ کر فکر اے کر آج دین نمازاں پڑھیں آج نبی تے درود و سلام کتنی پڑھیں نبی دا نا آج دے دین کتنی کی دیں اے سوچا کر رزق دی فکر نہیں کرنی چاہیے جیرا تیرا رزق لکھے او مل سی
او تک این دنیا تے تو رس ہیں جے تو تیرا رزق پورا نہ تھی جے اے فرشتہ جرا روح گھنتے ویندے اے پہلے اس پورے سلطنت نگاہ بھوئیں دے کوئی اندہ رزق رہے تا نہیں گیا سبحان اللہ میرے عزیز دوستو اللہ کریم ہیں جیندہ رزق جتنے ملنے وہ اتنے کھاؤں کرونا پتی ہیں کھاؤں نصیب ہی گئے ایسی شوگر ہے بلڈ پریشر ہے اے شے نہ کھا اے نہ شے انہا نصیب جو ہوتا تو دعا کر اللہ کریم رزق دے وے جرا حضور دے نا دے خرچ سونے نبی دے نا دے خرچ سونے نبی دے ذکر دے خرچ اللہ دے حکم دے خرچ کوئی مسجد بنا اتھا رزق خرچ کوئی مدرسہ بنا اتھا خرچ کوئی یتیم آگے تا اتھا خرچ کوئی بیوہ آگئے انہا کوئی مددگار کہنی اتھا خرچ کوئی بیوہ دی اولاد دی شادی تھئیے اتھا خرچ تے ول وڈا خوش وقت نبی دے نا تے خرچ نبی دے میلاد تے خرچ وال کتنی کرام مختصر ٹائم تھوڑا ہے سارے بہترین بولن والے عالم دین بیٹھے انشاءاللہ انہوں نے خطاب تے وال نماز ہی پڑھنی ہے میں کہوں نماز دا فکر ہے اور وینا دے ٹائم دا فکر ہے اے ٹائم ہو گیا تا وال کچھ بندہ درس قرآن میں آیاتا ترائے پڑھیں ایک آیاتا کہ میں کہسا باقی ادھار میرے عزیز دوستو اللہ بڑا کریم ہے اللہ بڑا بھی حربان ہے جو آپا کو محبوب دی غلامی ہے محبوب دی محبت ہے محبوب دے نا گھنان والے شامل فرمائے خوش بخت و انسان نے نبی دا نا گھن دن کچھ خوش بخت سن دن تے خود کچھ بد بخت سڑ دن میرے عزیز دوستو صدیق اکبر صحیح کو جان دے رہے نبی دا یار ہے نبی دا یار ہے غار مزار ہے ہر وقت نبی دے کٹھے پہلا یا رسول دا حضرت ابوبکر صدیق جرا نال رسول دے ہر دم غار چرلے مزار چرلے مکے چرلے مکے چھوڑانے چرلے رلے میرے عزیز دوستو وہ صدیق اکبر سے جرا کم آپا کی تھی بیٹھتے نا ہینا اعلان کریں وہ دن حضور دا میلاد کی تھا سادے کہ حضور دا میلاد حضور دا جمعنت ہے اللہ جمعنت کو پاک ہینا انکار تو وہ نہیں کر سکتے بر ایک نہیں حضور دے جمعنے چے جھنڈے اللہ دے نوری فرشتہ لائیں کعبے دے جھنڈا لگ گئے مشرق لگ گئے مغرب لگ گئے اسائی لیں دے سے یہ حضور دی عمل تھے تے صدیق اکبر سے فرمانے ہیں قال ابو بکر الصدیق من انفق درہمن علی قرات مولد النبی صلی اللہ علیہ وسلم کانا رفیقی فی الجنہ جرا ایک دینار ایک روپیہ نبی دے میلاد دے نبی دی ولادت دے نبی دی آمد دے نبی دی خوشی دے نبی دے ذکر دے ایک دینار خرچ کریں دے اللہ کرم چا کرے دل کو سنبھال دے کرے ہیا امیدی رکھتے کرے تا صدیق کے بنے کان رفیقی فی الجنہ میرے کٹھے جنہ دے جو سے ان حضور دے ذکر کرنے والا حضور دے میلاد منن والا صدیق دے کٹھے جنت جو ہوئے وہاں میں پچھلی صافی میں لوجیں سمجھا نہیں بھیجا میں سمجھا آخر جنت ہے آخر حساب ہے وقت ہو گیا میں رسا آخر ترکڑی ہے جنہی بار تل دیئے میں پہلا تراوہ تے چوٹی حل دیئے تے ہوں حساب کو ڈرتے حضور دا ذکر کرے تے حضور دے ذکر والے جنت جیسے
میرے عزیز دوستو، اللہ کریم نے قرآن پاک ہے سورۃ لقمان دی آیات ولو ان ما فی الارض، ولو ان ما فی الارض من شجرت، اللہ کریم نے جتنی روئے زمین تے درخت لائیں چوکھے لائیں گن سکتے تھے، من شجرت پوری روئے زمین تے درخت آپ گن سکتے تھے، شمار کر سکتے تھے۔ انہیں تو انہا اعلان ہے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ فَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ، انہا نعمت شمار نہیں کر سکتے، انہا نعمت دا شکر ادا نہیں کر سکتے۔ اے درخت کریم رب دا اعلان ہے وَلَوْ أَنَّ مَا فِي الْأَرْضِ مِن شَجَرَةٍ، اے جتنی روئے زمین تے درخت اے بن ونجن کلمہ، اے کلم، ایک کلمہ بنویں اقلام والبحر، سارے دریا، قرآن مولی دی گال نہیں، سارے دریا، اے سارے دریا مس بن یمدہو، مس بنویں، سارے درخت کلمہ بنویں، تے دریا مس بنویں یمدہو، ایک دفعہ نام، ایک دفعہ زمین ختم، درخت ختم، سارے کلمہ اکٹھا کرو، والے زمینی آوانجے وال درخت بنوانجے، والے زمینی آوانجے وال درخت بنوانجے، قرآن والے زمینی آوانجے درخت بنوانجے، تے سارے درخت کلمہ بنوانجے، اے پوری زمین دے جرے درخت اے بھی مسئلہ حال کہنی تھیا، وال دوجی دفعہ وال زمین دے وال درخت آویں وال مسئلہ حل نہیں تھیا، وال تریجی دفعہ، چوتھی دفعہ، قرآن دے 7 دفعہ درخت وال آویں، وال زمین وال آوے، وال دریا، وال بحر، یہ دریا دا پانی آپ گن سکتے تھے، سارے دریا مس بن ونجن، سب آتو 7 دفعہ، اب حرم ما نفدت کلمات اللہ، نہ رب دا کلام مک دے، نہ نبی دا شان مک دے، نہ رب دا کلام مک دے، نہ نبی دا شان مک دے۔ اے آیات ذکر خدائی ہے، نعت مصطفیٰ ہے۔ میرے عزیز دوستو، جو ذکر کرن والے کو بقا کہنی، فنا کہنی، وہ ذکر کرنے والا باقی راسی میں پہلے عرض کی ہے، اللہ نبی دا ذاکر ہے، اللہ نبی دا ذکر، نبی او ہے جن دا ذکر ختم تھی نہیں سکتا، بلکہ جرا نبی دا ذکر کرے سی اوہو جنت جوے سی، مکتی بکاؤں، جرا نبی دا نا گھن سی او دی نماز قبول ہے، نماز جا کہتے ہیں السلام علیکہ ایوہ النبی، اے پہلی رکعت نہ پڑھوں، بھول ونوں، کھڑے تھی ونوں، ول چوتھی رکعت ڈبل پڑھوں، ڈبل پڑھتے شکرانے دے 2 سجدے کروں، ایک سجدہ سوال دیں، دوجی رکعت نبی دا نا نہیں سے گدا، اتحیات نہیں سے پڑھی، السلام علیکہ ایوہ النبی، سلام نہیں سے پڑھا، تا ول دوجی رکعت سجدہ صاحب کرے سوں، تا نماز تھی سی، نماز کہنا تھی سی، اچھا اذان ایک نبی دا نا آوے، اذان تھی سی، اشہد ان محمد رسول اللہ، اسا تا این ٹھلتے سے نبی دے اذان کنو پہلے درود پڑھتے سے، سلام پڑھتے سے، اسا تا حضرت بلال دی سنت عمل کرتے سے، پچھے بھی درود پڑھتے سے، سلام پڑھتے سے، درود و سلام دے بغیر تا سادہ گزارا ہی کہے، ساری بخشش بھی درود و سلام لاوے، اچھا بکھے تھیوں، دکھے تھیوں، تے رب کنو منگوں، اللہ دے میں طریقے نہ سن سکتا، وہ قرآن دے حکم ہے اجیب و دعوت دائی دا دعان، جرے والے منگو اللہ قبول کریں گے، میرے عزیز دوستو رب قبول کریں گے، وہ قبول کرنے والا ہے، اللہ دے نبی دے غلام عمر سے فرمینے دعا کنو، فریاد کنو، رب دے سوال کنو پہلے درود پڑھ، رب دے سوال کرنے کنو پہلے
درود پڑھ بعد وچ پڑھ رب کنوں ڈر ول تیری جیری مدد اسی خدا قبول کرے عمر سی فرمانے درود کہنے بھی پڑھیا بعد وچ کہنے بھی پڑھیا تیری دعا زمین آسمان دے درمیان لٹکی رہے زمین آسمان دے درمیان دعا لٹکی کہنے رہے سی تو میرے دوستو نبی دے نا دے بغیر تا گزارا کہنے جیرا نبی دے نا کوئی آمب تو چڑھ دے کوئی نبو تو چڑھ دے کوئی وطاؤں تو چڑھ دے کوئی نبی دے نا کون چڑھ دے رویسی کے دے ناراض نہ تھے وہ جیدے نا دے بغیر گزارا کرنی ساری زندگی ذکر کروں لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ جب تک محمد رسول اللہ نہ کروں گال کہنا بڑھ سی بغال کہنا پڑ سی میرے عزیز دوستو اللہ کریم اب ساری دی حضری قبول فرماوے دل تک کرے نہا نبی دا ذکر تھیندا رہے جو عالم دین آئے بیٹھیں انہاں دی حاضری میں تے والا اذان نہیں دے سے نماز پڑھتے سے وال اللہ دے حضور دے نا دی جڑی خیرات ہے میلاد دی وال او تقسیم تھی سی اللہ ہی گھر کو اللہ ہی ویڑے کو اللہ ہی خاندان کو بلکہ ساری جماعت کو جرے این اللہ ہونے